یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ماشاءاللہ دوستان محترم بلا تاخیر
میں دعوت سخن دعوت خطاب دینے جا رہا ہوں۔ مزارے دے عاشقاں نے بڑی محبت دے نال حضور دی محفل شنگاری ہے۔ مزارے دے عاشقاں نے بڑی محبت دے نال حضور دی محفل شنگاری ہے۔ یقیناً محفل بڑی پیاری ہے، بڑے ذوق تے آئی محفل ساری ہے، تے کافی دیر تو محفل جاری ہے۔ ہن جس شخص دی خطاب دی واری ہے، میری مراد شگرد رشید امام المناظرین مناظر اسلام خطیب پاکستان مقرر رشیدی بیان سرمایہ اہل سنت فخر اہل سنت پاسبان رضا کی بیکت، میری مراد حضرت علامہ مولانا محمد غلام حسین نقشبندی صاحب، وہ آئیں اپنے نورانی وجدانی ایمانی روحانی خطاب سے ہمارے قلوب کو منور و معطر فرمائے۔ ان کے آنے سے پہلے ایک زوردار نعرہ لگا دیجئے، نعرہ تکبیر۔ نعرہ بڑا ڈھلا ہی آئی، تسی لگتا ٹیکس تو ڈر دے ہو یا پابندی نہیں لا دے ہو۔ اس ٹائم حکومت نے کوئی نہیں تہاڈی سنی، اچھی آواز نہ کرو نعرہ تکبیر۔ ہاتھ چک کے لا نعرہ میرے بھی، نعرہ تکبیر۔ تیری بدل جاوے تقدیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب حضرت علامہ مولانا محمد غلام حسین نقشبندی صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بابا زبران درود و سلام پڑھ لو۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ پڑھ لو، اچھی بات نہ پڑھ لو۔ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا
بزرگ توئی قصہ مختصر حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام زینت مسند صدارت استاذی و سندی استاذ القرہ حضرت مولانا قاری محمد اصغر صاحب امینی زیدہ شرفہ اور عزیز محترم برادر مکرم سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا محمد اکرام شریف صاحب زیدہ شرفہ اور عزیز محترم برادر مکرم سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا ارسلان صاحب زیدہ شرفہ اور سٹیج کی زینت بنے ہوئے دیگر معززین حضرات اور چھٹی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر تشریف لیاؤن والے انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگو دوستو دعا فرماؤ جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ تعالیٰ اس آیت کریمہ دی روشنی کے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ آپ تمام حضرات کو سن کے سمجھ کے اس پہ عمل کر کے دوسرے مسلمان بھائیوں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے میرے بھائیاں نے مل کے اس محفل پاک دا انتظام کیتا انہوں دے ساتھیاں نے مل کے اس محفل پاک دا انعقاد کیتا اللہ تعالیٰ سب حاضرین دیاں سامعین دیاں منتظمین دیاں دینی دنیاوی مشکلہ آسان فرما کے اس محفل پاک میں میرے آستے تواڈے آستے سب حاضرین سامعین واسطے ذریعہ نجات بنائے گرامی قدر حضرات فتنے دا دور ہے سوشل میڈیا ہوئے یا الیکٹرانک میڈیا طرح طرح دیاں بولیاں سنن نو ملدیاں نے جدی وجہ تو عوام دے اندر انتشار افتراق کی ایک کیفیت پیدا ہوتی ہے بعض اوقات سانو ساتھی آ کے دستے ہیں آندے نے جائیے کیڑے پاسے ایک بندہ اے گل بیان کرتا ہے ایک بندہ اے گل بیان کرتا ہے تو جائیے کیڑے پاسے تو ہمیشہ یاد رکھو جدوں بھی اختلافی صورتحال بن جائے عقائد دے معاملات دے اندر یا معمولات اہل سنت دے حوالے نال جدوں بھی عقیدے یا عمل دے اندر کوئی اختلافی صورتحال بن جائے تے فیصل کتاب جڑی ہے نا فیصلہ کرن والی وہ اے اللہ تعالیٰ دی کتاب قرآن پاک جیڑا مسئلہ قرآن دے مطابق ہوئے انہوں من لو تے جیڑا مسئلہ قرآن دے مطابق نہ ہوئے انہوں چھڑ دیو قرآن تے عمل کر لو اختلاف حل ہو گیا کی خیال ہے بھی یہ منظور ہے نا سارے اتفاق کر دے ہو نا فیصل کتاب کیڑی ہے اللہ دی کتاب تے جدوں بھی کوئی معاملہ سوشل میڈیا تے سنو الیکٹرانک میڈیا تے سنو یا بندے گلاں کر دے ہون تے پھر علماء کول جا کے رجوع کریا کرو قرآن وال کہ قرآن اس مسئلے چ کی کہندا ہے تے پھر جو قرآن کہندا ہوے اونوں من لو جو مولوی کہندا ہوے اونوں چھڑ دو اسی تے اہل سنت و جماعت اسی کہنے ہیں قرآن دے مقابلے تے نبی کریم علیہ السلام دی کوئی حدیث بھی آ جائے تے بہرحال کوشش کریں گے کہ اس حدیث دا معنی او بیان کیتا جائے جدے نال قرآن دے معنی چ گڑبڑ نہ ہوئے قرآن دے مطابق اس حدیث دا معنی بیان کیتا جائے تے جے تے انج ممکن ہوئے تے ٹھیک تے جے انج ممکن نہ ہوئے تے پھر اسی حدیث نو چھڑ دیاں گے جو اللہ دا قرآن کہندا انہوں قبول کر لواں گے پھر عمل بہرحال اللہ تعالیٰ دے قرآن تے کیتا جائے گا عمل بہرحال کلام پاک تے کیتا جائے گا تو بعض لوگ سوشل میڈیا تے اور نبی کریم علیہ السلام دے شرف صحابیت نو بیان کر دینے ڈسکس کر دینے تے بڑے ہولے انداز بڑے ہلکے انداز جویں صحابیت کوئی مقام ہی نہیں ہے جویں صحابی ہونا کوئی درجہ ہی نہیں ہے اس طریقے نال بیان کرنا وہ فلاں تے وہ تے صحابی ہے جی
ਉਹ ਜੀ ਫਲਾਂ ਤੇ ਉਹ ਤੇ ਸਾਬਾ ਨੇ ਬਾਸ ਫਿਰਾਂਦੇ ਨੇ ਜੀ ਦਰ ਵਾਲੇ ਤੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਇਹ ਤੇ ਦਰ ਵਾਲੇ ਨੇ ਤੇ ਗੁਲਾਮ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਬੜੇ ਹੌਲੇ ਜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਚ ਹਲਕੇ ਜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਚ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। تو قرآن نہ پوچھ لیے قرآن تو دا صحابیت جڑا مقام ہے نبی پاک علیہ السلام دا شرف صحابیت اے شرف کیسا شرف ہے اے مقام کیا ہولے لفظاں بیان کرنے والا مقام ہے ہلکے لفظاں بیان کرنے والا مقام ہے یا تیرے نزدیک ایک بہت اچھا مقام ہے بہت شان والا مقام پوچھنا لیے قرآن بولو تو صحیح تو جو ہے نا سارے ایک مہربانی کرو جائے تھوڑا تھوڑا میرے لاگے لاگے آ جاؤ نا تو میرے واسطے بہت سہولت ہو جائے گی مسئلہ سمجھانا کہ کافی جگہ خالی ہے یہ تھوڑی جی ذرا مہربانی کرو بسم اللہ بہت شکریہ جناب بہت مہربانی ماشاءاللہ ماشاءاللہ آجو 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 باقی ساتھی بھی تشریف لے آؤ بہت شکریہ اللہ تعالیٰ برکتاں دے جڑے ساتھی اٹھ کے گئے نے انہاں چوں جڑے بیمار نے اللہ تعالیٰ انہاں نوں تندرستی دے شفا دے اور اس ہلن وچ اللہ تعالیٰ برکت عطا ہو کہندے نا حرکت میں برکت تو اللہ تعالیٰ اس حرکت وچ برکت پا چھڈے تو قرآن نو پوچھنے ہیں قرآن تو دس نبی پاک علیہ السلام دا صحابی ہونا کیا یہ معمولی گل ہے معمولی مقام ہے کیا انہوں ہلکے لفظوں کا استعمال کیا جا سکتا ہے لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے اسی جدوں قرآن کولوں پوچھیا تے قرآن نے جواب دیتا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا قرآن نے سانو بول کے دسیا جواب دیتا فرمایا نبی کریم علیہ السلام دا صحابی ہونا کوئی معمولی شان نہیں سرکار دا صحابی بن جانا اے کوئی معمولی مقام و مرتبہ نہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ تعالیٰ نے یہودیاں نو ایمان دی دعوت دیتی اسلام دی دعوت دیتی تے ارشاد فرمایا اے یہودی جے ایمان والا بننا چاہتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا پھر انہاں نو چاہیے مصطفیٰ دے ابو بکر جیا ایمان لے کے آن مصطفیٰ دے عمر فاروق جیا ایمان لے کے آن جے ایمان لے آنا چاہتے نے انہاں نو چاہیے عثمان و حیدر جیا ایمان لے کے آن تا اللہ تعالیٰ والوں کی ہدایت دی ڈگری ملے گی اللہ تعالیٰ والوں کی ہدایت دی سند دیتی جائے گی معلوم ہویا قیامت تک دے ایمان والیاں واسطے قیامت تک دے لوکاں واسطے اللہ تعالیٰ نے رول ماڈل بنایا ہے تے مصطفیٰ دے صحابہ نو بنایا ہے فرمایا جے رچان دے ہو اللہ دی بارگاہ وچوں ہدایت لب جائے ہدایت والی سند لب جائے ہدایت والی دولت لب جاوے پھر مصطفیٰ دے صحابہ نو فالو کرنا پوے گا مصطفیٰ دے صحابہ جہاں ایمان لے آنا پوے گا جدا ایمان مصطفیٰ دے صحابہ دے ایمان ورگا ہو گیا اللہ تعالیٰ انہوں دعا جگانا میں ہدایت یافتہ کر دے گا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر قیامت تک کاستے رول ماڈل کون نے نبی پاک علیہ السلام دے بولو بولو سرکار دے صحابہ تو بھئی شرف صحابیت ایک کوئی معمولی شے نہیں معمولی مقام نہیں ہے ایک کوئی ایدان دا مقام نہیں کہ بندہ ہولے لفظاں چا ہلکے لفظاں جنہوں ڈسکس وہ تے صحابی ہے جی وہ دنیا دے غوث قطب ابدال سارے رل جان تے کسے صحابی دی ایک نیکی نو بھی پہنچ سکدے بولو دے کسے صحابی دی کسے ایک نیکی نو بھی پہنچ نہیں سکدے تے جتھے ساری دنیا دے غوث قطب ابدال اولیاء انہاں دے مقام دی اخیر ہو جاندی ہے اتھوں مصطفیٰ دے صحابی دی مقام دی ابتدا ہوتی ہے اتھوں شرف صحابیت دی ابتدا ہوتی ہے اس واسطے کدی بھی ہلکے لفظاں میں سرکار دے شرف صحابیت نو بیان ہے
نہیں کرنا تے صحابی کہہ کے حقیر نہیں جاننا بھی صحابی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی ہوے دیکھو میں اکثر ایک گل کریا کرنا قرآن حدیث پڑھیے نا تے اے مسئلہ ایک گل بالکل نکھڑ کے سامنے آ جاندی ہے کہ نبی پاک علیہ السلام دے دین وچ سرکار دے اسلام وچ سب تو بڑا مقام او مقام صحابیت ہے سب تو بڑا شرف صحابیت ہے رشتہ دار ہونا یہ اصل شرف نہیں شرف ہے لیکن اصل نہیں بنیادی فضیلت وہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا رشتہ دار ہونا نہیں بنیادی شرف نبی پاک علیہ السلام دا صحابی ہونا ہے میں ایک مثال دے کے گل سمجھانا ابو لہب یہ نبی پاک علیہ السلام دا چاچا ہے کہ نہیں ہے بولو ہے نا تو احترام کریں گے نہیں کیوں اس واسطے کہ رشتہ دار تے ہے پر سرکار دا صحابی نہیں نبی پاک علیہ السلام دا صحابی ہے رشتہ دار لیکن صحابی نہیں سکا چاچا ہے احترام نہیں کریں گے کیونکہ احترام واسطے صرف رشتہ دار ہونا ضروری نہیں سرکار دا صحابی ہونا ضروری ہے صحابی ہونا ہی ضروری ہے رشتہ داری یہ بنیادی شرف سے بنیادی فضیلت نہیں بلکہ سرکار دا صحابی ہونا ہی بنیادی فضیلت ہے حضرت سلمان فارسی سرکار دے رشتہ دار نے بلال حبشی رشتہ دار نے صہیب رومی رشتہ دار نے وہ سکا چاچا ہوئے گھر بہ کے نہ مننے تے ساڈا کچھ نہیں لگدا کیونکہ سرکار دا صحابی نہیں بنیا تے سلمان فارس وچوں آ کے صہیب روم وچوں آ کے بلال حبشہ وچوں آ کے مصطفیٰ دے صحابی بن جان اللہ دی قسمیں انہاں دے پیراں نال لگن والی خاک نوں ہی اسی اپنی اکھاں دا سرما بنانا سعادت سمجھنے ہیں کیونکہ بھاویں سرکار دے رشتہ دار نہیں پر مصطفیٰ دے صحابی تے ہیں نا تے ابو لہب جڑا بھاویں نبی پاک دا سکا چاچا پر سرکار دا صحابی نہیں معلوم ہویا نبی پاک دا رشتہ دار ہونا یہ اصل شرف نہیں اصل شرف مصطفیٰ دا صحابی بننا یہ کوئی وجہ ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اہل بیت واسطے بھی پہلا شرف تے پہلی سعادت سرکار دا صحابی ہونا ہے انہاں واسطے بھی پہلی ڈگری سرکار دی صحابیت ہے اہل بیت واسطے بھی پہلا انعام پہلی فضیلت سرکار دا صحابی ہونا ہے جے سرکار دا رشتہ دار ہوئے صحابی نہ ہوئے تے ساڈا ککھ بھی لگدا تے بھاویں رشتہ دار نہ ہوئے مصطفیٰ دا صحابی ہوئے ساڈے سارے رشتے اودے نال نے اس واسطے پائیو سرکار دے دین وچ اصل شرف رشتہ داری نہیں بلکہ اصل شرف نبی پاک علیہ السلام دا صحابی ہونا ہن تانوں لوگ گلاں کردے نظر آؤਣ گے وہ آکھن گے ویکھو نا اے صحابہ تے اہل بیت آپس وچ لڑدے رہے او جی حق کھا لیا تے صدق کھو لیا تے فلاں کیتا ٹمکاں کیتا بڑیاں بولیاں تانوں سمجھ آਉਣ گیاں سنن واسطے ملن گیاں تے کی خیال ہے قرآن نوں پوچھنا لئیے قرآن تو دس کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تے اہل بیت یہ آپس وچ لڑن والے سن یا ایک دوجے نال محبت کرن والے سن کیونکہ میں پہلے عرض کر چکیا جیڑی بھی کہانی کوئی بیان کیتی جائے جے تے قرآن دے مطابق ہے تے لے لو تے جے قرآن دے مطابق نہیں تے پاویں او کہانی جیڑی مرضی کتاب دے اندر ہے اسی بہرحال ترجیح اللہ دے کلام نوں دیاں گے قرآن نوں دیاں گے اس روایت نوں اس کہانی نوں چھڑ دیاں تے قرآن نوں پوچھیا قرآن تو دا سرکار دے صحابہ تے اہل بیت یہ آپس پیار کرن والے سن یا لڑن والے سن کی خیال ہے لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالی ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے سورۃ آل عمران آیت نمبر 103 اللہ تعالی نے ارشاد فرمایا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا فرمایا سارے رل کے اللہ دی رسی نوں مضبوطی نال پھڑ لو تے بکھر نہ جاؤ فرقیاں دے اندر تقسیم نہ ہو جاؤ تفرقہ بازی نہ کرو بلکہ سارے رل کے اللہ دی رسی نوں مضبوطی نال پھڑ لو اللہ دی رسی اللہ دا قرآن ہے فرمایا جو قرآن کہندا ہے او من لو جیڑی گل قرآن دے مطابق ہے او من لو جیڑی گل دی تائید قرآن نہیں کردا اس گل نوں چھڑ دیو جو قرآن کہندا ہے اونوں لے لو یا رب العالمین اے مزارے چک والے اے تیرے نبی دا سچا سچا دین سنن واسطے آئے نے یا رب العالمین بیان فرما کیا نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت آپس وچ لڑن والے سن یا پیار کرن والے سن اللہ تعالیٰ دا قرآن بیان کردا ہے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ فرمایا یاد کرو جڑی اللہ نے تواڈے تے نعمت کی تھی اِذْ كُنْتُمْ أَعْدَاءً تسی ایک دوجے دے ویری سو ایک دوجے نال دشمنی رکھن والے
والے سو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اسی اپنی مہربانی نال اپنے فضل نال تواڈے دلاں نو جوڑ دیتا تواڈے دلاں دے اندر الفت پیدا کر دیتی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تواڈے دلاں وچ نفرتاں دی جگہ الفت آ گئی دشمنی دی جگہ دوستی آ گئی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا تے اللہ تعالیٰ نے اپنے فضل نال تانوں ایک دوجے دا بھائی بنا دیتا تہاڈیاں دشمنیاں مکا دتیاں ویر مکا دتے حسد بغض نو مکا کے دلاں نو ایک دوجے دی محبت نال پر کر دیتا تے دلاں نو ایک دوجے دی محبت نال پر کرن تو بعد رب فرماندا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا اسی تانوں ایک دوجے دا بھائی بنا دیتا اسی تانوں دشمن تو ایک دوجے دا کی بنا دیتا بھئی جنوں قرآن کہندا ہے تانوں ایک دوجے دا بھائی بنا دیتا ہن کوئی بندہ کوئی مولوی کوئی ذاکر وہ کوئی کہانی بیان کر کے اس محبت دی جگہ نفرت بیان کرے تسی آکھو ایک کہانی جھوٹی ہے اللہ دا قرآن جھوٹا ہو سکدا رب دا فرمان بالکل سچا اللہ کہندا تواڈے دلاں وچ اسی الفت پیدا کر دیتی محبت پیدا کر کے تانوں ایک دوجے دا بھائی بنا دیتا اگے فرمایا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تسی سارے جہنم دے کنارے تے کھلوتے سو پھر گویا کی فَأَنْقَذَكُمْ مِنْهَا اسی اپنے محبوب نو بھیج کے تانوں جہنم دے کنارے تو بچا لیا جہنم ڈگن تو بچا لیا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت کتنے مقام ہو گئے جی قرآن میں ایک کہ سرکار دے صحابہ تے اہل بیت آپس لڑن والے نہیں سن بلکہ ایک دوجے نال فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا ایک دوجے نال بھراواں وانگو رہن والے سن ایک دوجے نوں بھائی سمجھنا کیوں اللہ نے دشمنیاں دی جگہ کی پا دیتا دشمنی دی جگہ اللہ تعالیٰ نے محبت نو رکھ دیتا عداوت دی جگہ اللہ نے الفت نو رکھ دیتا تے ایک دوجے دے بھائی بن گئے لو قرآن دا دوسرا مقام بھی تواڈے سامنے عرض کرنا 26واں پارہ ہے سورہ فتح تے سورہ فتح دی آخری آیت اللہ تعالیٰ نے ارشاد فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم فرمایا کائنات والے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے اللہ تعالیٰ دے آخری نبی تے آخری رسول نے والذین معه تے جیڑے مصطفیٰ دے ساتھی نے نبی کریم علیہ السلام دے نال رہن والے نے اشداء علی الکفار ایک کافراں اتے بڑی سختی کرن والے نے کافراں اتے بڑے سخت نے رحماء بینہم پر جدوں معاملہ آپسی معاملات دا آ جائے جدوں گل آپسی تعلقات دی آ جاوے پھر ایک دوجے نال دشمنی رکھن والے نے ایک دوجے دا حق کھان والے نے ایک دوجے دا باغ کھان والے نے ایک دوجے دے مال تے قبضہ کرن والے نے قرآن پڑھ کے بیان کر رہے ہیں رحماء بینہم ایک دوجے نال مہربانی کرن والے نے ایک دوجے نال پیار کرن والے نے ایک دوجے نال بڑی شفقت کرن والے نے ہن قرآن دے مقابلے تے کوئی کہانی بیان کیتی جائے اس کہانی نو رد کر دیا جے ایک ہے کہ کہانی جھوٹی ہو سکتی ہے رب کائنات دی قسم ہے اللہ تعالیٰ دا کلام جھوٹا ہو سکتا ہی نہیں
قرآن نہیں جھوٹا ہو سکتا تے قرآن کہندا ہے اے آپس وچ لڑن والے نہیں سن بلکہ رحماء بینہم آپس وچ ایک دوجے نال بڑے مہربان سن آپس وچ ایک دوجے نال بڑی شفقت کرن والے سن بڑی رحم دلی نال ملن والے آپس وچ بڑے نرم دل سن تے جدوں قرآن نے کہہ دیتا آپس وچ نرم دل سن تے کی خیال ہے پھر حضرت ابو بکر صدیق نے مولا علی دا پھر حق کھادا ہے کوئی بول دے جاؤ قرآن دی اس آیت دے پیش نظر پھر مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف کوئی الفاظ بولے نے کوئی جملہ بولے ہو نہیں قرآن کہندا رحماء بینہم جنہیں مصطفیٰ دے ساتھی نے مصطفیٰ دے صحابہ نے وہ آپس سے ایک دوجے نال بغض رکھن والے نہیں بلکہ ایک دوجے تے بڑے ہی مہربان بڑے نرم دل نے ہن اس آیت کے مقابلے تے جیڑا تانوں کو کہانی بیان کرے یاد رکھو دی کہانی جھوٹی ہو سکتی ہے پر اللہ دا قرآن جھوٹا ہو سکتا کتنے مقام ہو گئے جی دو لو جی میں تیسرا بھی عرض کرنا ہے میرے سامنے 14واں پارہ اور 14ویں پارے دا چوتھا رکوع شروع ہو رہا ہے سورہ نحل سورہ ہجر اللہ تعالیٰ نے اس مقام کے بھی بیان کیتا نبی کریم علیہ السلام دے صحابہ دی عظمت شانہ اے آیت نمبر 45 46 تے 47 توجہ ہے نا سارے اندر لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان المتقین فی جنات وعیون فرمایا قیامت والے دن متقین دیاں ٹوراں ویکھن والیاں ہون گیاں متقین باغاں دے اندر ہون گے چشمیاں دے اندر ہون گے ادخلوگا بسلام آمنین اللہ دے فرشتے ویلکم کر کے کہیں گے اوے اور رب دی جنت دے اندر سلامتی تے امن نال داخل ہو جاؤ تے انہاں دی شان کی ہوئے گی وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ اللہ فرماندا ہے جدوں یہ جنت دے اندر چلے جان گے جنت جان تو پہلے انہاں دے دلاں دے اندر جننے بھی کینے ہون گے ایک دوجے واسطے اگر کوئی عداوت ہوئے گی اگر ایک دوجے واسطے کوئی بغض تے حسد ہوئے گا وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ اسی انہاں دے سینیاں وچوں ایک دوجے واسطے حسد نو ختم کر دیتا ہے ایک دوجے واسطے نفرت نو ختم کر دیتا ہے عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ ایک قیامت والے دن جنت دے اندر تختاں تے بیٹھے ہون گے ایک دوجے دے مقابلے وچ بیٹھے ہون گے ایک دوجے دیاں شاناں ویکھ کے ہسدے ہون گے قرآن کہندا ہے وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ اسی انہاں دے دلاں وچوں ہر قسم دا بغض حسد کینہ جلن اے کھچ لیا صاف کر دیتا دلاں نو پاک صاف کر کے پھر انہاں نو جنت دے باغات عطا کیتے نے جے کوئی بندہ آکھے نہیں تھوڑا تھوڑا بغض تے ہے سی قرآن کہندا ہے انہاں دے دل پاک کر دیتے اور اس آیت دی تفسیر میں اپنے کو بیان نہیں کرتا حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یہ آیت میرے ابو بکر عمر عثمان تے حضرت طلحہ تے حضرت زبیر دے بارے آئی ہے اللہ فرماندہ ہے ابو بکر دا دل عمر عثمان علی دے بغض تو حسد تو کینے تو پا کے تے عمر عثمان علی دا دل حضرت ابو بکر دے کینے حسد تے بغض تو پا کے تے جینا ایک دوجے دا مال کھادا ہوندا حق کھادا ہوندا حق تلفی کیتی ہوندی تے دل بغض تو پا کیویں ہو جاندے دل حسد تے کینے تو پا کیویں ہو جاندے او بھائی یاد اللہ دا قرآن سچا یا تیریاں کہانیاں سچیاں نے تے اسی قرآن پڑھ کے تینوں آنے ہیں تیری کہانی جھوٹی ہو سکتی ہے پر اللہ دا کلام جھوٹا ہو سکتا اللہ دی کتاب غلط ہو سکتی تو قرآن کہندا ہے مولا علی فرماتے نے یہ آیت ساڈے بارے آئی ہے کہ اللہ نے ابو بکر عمر عثمان علی دا دل ایک دوجے دے کینے تو پاک کر دیتا ایک دوجے دے بغض حسد تو پاک کر لو جی 3 آیتاں اس موضوع تے تواڈے سامنے پڑھیاں نے اے میرے ہاتھ وچ کتاب موجود ہے فضائل صحابہ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام بخاری امام مسلم دے استاد اے انہاں دی کتاب ہے دار الکتب العلمیہ بیروت لبنان تو چھپی ہے
صفحہ نمبر 40 تے حدیث نمبر انٹرنیشنل نمبرنگ دے مطابق 124 جڑی لگا تواڈے سامنے عرض کرن. ایک بندہ ہے جدا نام ہے کثیر النوا. یہ آیا حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ کو نہ امام باقر کو ابو جعفر امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کو آیا. امام باقر کو لا کے ناندا ہے ان فلانا حدثنی ان علی ابن حسین. فلاں ایک بندہ ہے وہ آندا جی امام زین العابدین کو میں ایک گل سنی ہے. وہ امام زین العابدین دا نام لے کے ایک گل بیان کردا ہے تے تسی امام زین العابدین دے پتر ہو تے میں تواڈے کول ویریفیکیشن واسطے آیا, تصدیق کراؤن آیا کہ کیا واقعی تواڈے ابا جی نے گل آکھی ہے. فرما کیڑی گل؟ وہ کثیر کہن لگا جی وہ بندہ آندا ہے کہ امام زین العابدین فرماندے ہوندے سن کہ ان هذه الآیات انزلت فی ابی بکر و عمر کہ اے آیت حضرت ابو بکر تے حضرت عمر دی شان چاہیے. اے ہوئی ونزعنا ما فی صدورہم من غل اخوانا, انہاں نے ایک دوجے دا بھائی بنا دیتا الا سرر متقابلین تے انہاں دے دلاں چ ایک دوجے واسطے کینا صاف کر دیتا. اے تختاں تے بیٹھے ایک دوجے دے سامنے ایک دوجے دی طور بیان کرن گے, خوش ہون گے. اے آیت حضرت ابو بکر عمر دے بارے آئی ہے. تے کیا واقعی تواڈے ابا جی دا ایہو فتویٰ سی؟ اے کون پوچھ رہا ہے؟ کثیر. تے کدے کولوں پوچھ رہا ہے؟ امام باقر کو. امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھ رہا ہے امام زین العابدین دے صاحبزادے کو کہ کیا واقعی تواڈے ابا جی بیان کرتے سن؟ جدوں امام باقر نے انی گل سنی نا, ہن امام باقر نے جواب دیتا. فرمایا واللہ انہا لفیہم انزلت. فرمایا اے آیت جنہ جنہ دے بارے آئی ہے حضرت ابو بکر تے عمر بھی اونا وچ شامل نے. ففی من نزلت الا فیہم, تے نرے ابو بکر تے عمر واسطے یہ آیت نہیں آئی بلکہ کچھ غور بندے بھی نے جنہ دی شان قرآن دا اے مقام بیان کردہ ہے. کچھ غور بندے بھی نے جنہ دی شان قرآن دی اے آیت بیان کر دیئے. کل تو کثیر کہندہ ہے میں پوچھیا وَأَيُّ غِلًّا غِلًّا ہوا, میں پوچھیا جناب اس کینے تو مراد کیڑا کینا ہے جیڑا کینا اللہ تعالیٰ دا قرآن کہندہ ہے اسی صاف کر دیتا. قَالَ غِلُّ الْجَاغِلِيَّةِ, فرمایا زمانہ جاہلیت دا کینا, زمانہ جاہلیت دا بغض تے غصد. ان بنی تیم وعدی وبنی غاشم کان بینہم فی الجاہلیہ. حضرت ابو بکر صدیق دے قبیلے, حضرت عمر فاروق دے قبیلے تے بنو غاشم دے درمیان زمانہ جاہلیت دے اندر کچھ معاملات سن. اللہ فرماندا اسی انہاں معاملات نو ختم کر دیتا, انہاں دے دل ایک دوجے دے بغض حسد تو صاف کر دیتے. فلما اسلم هؤلاء القوم تحابوا, جدوں اے لوگ مسلمان ہوئے ہن اللہ تعالیٰ نے انہاں دے دلاں وچوں ایک دوجے واسطے نفرت نو ختم کر کے ایک دوجے واسطے انہاں دے دلاں وچ محبت رکھ دتی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ, علماء اہل سنت. اسی انہاں دے اس زمانہ جاہلیت والے کینے نو مکا دیتا. اے گل بیان کر کے نا امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے اگلی گل بیان کی. حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تینوں دسنا میں اپنے ابا جی امام زین العابدین کولوں تے ہونا اپنے ابا جی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کولوں ایک گل سنی ہے, وہ گل میں تینوں سنانا چاہنا. فَأَخَذَتْ أَبَا بَكْرٍ الْخَادِرَ, ایک مرتبہ حضرت ابو بکر صدیق دی کمر دے اندر درد ہویا, آپ نے اپنی کمر نو پکڑیا. فَجَعَلَ عَلِيٍّ يسخن یدہ فیکمد بہا خادرۃ ابی بکر. حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ نے اپنے ہتھاں نو مل مل کے پھوکا مار مار کے گرم کر کے حضرت ابو بکر صدیق دی کمر دے اندر ٹکور کی تھی. اپنے
گتھاں نو گرم کر کر کے یسخن یدہ اپنے گتھاں نو گرم کیتا پھوکا مار مار کے گرمائش پہنچائی سیدنا صدیق اکبر نو عرشاں دے مالک نے منظر ویکھیا تکلیف حضرت ابو بکر صدیق نو ہوئی ہے حضرت مولا علی آکے ٹکورا کر رہے نے تکلیف حضرت ابو بکر صدیق نو ہوئی ہے گوارا حضرت مولا علی کو نہیں ہویا جلدی نہ لا کے ٹکور کر دینے پہ اپنے کولوں بیان نہیں کردا اے گل امام باقر بیان کر کے آندے نے جدوں عرشاں دے مالک نے اے نظارہ ویکھیا اے منظر ویکھیا فنزلت هذه الآیہ اللہ تعالیٰ نے قرآن دی اے آیت نازل کر دیتی قرآن دی آیت نازل کر کے دسیا اسی انہاں دیاں دلاں نو ایک دوجے دے کینے تو بغض تو حسد تو پاک کر دیتا ہے ابو بکر دے دل وچ علی واسطے میل نہیں تے علی دے دل وچ ابو بکر صدیق واسطے میل ہے صحابہ دے دل وچ اہل بیت واسطے میل کوئی نہیں تے اہل بیت دے دل وچ صحابہ واسطے میل ہے کوئی نہیں تو اے امام باقر رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان جڑا تواڈے سامنے پڑھیا اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑی محبت کردے ہوندے سن نبی پاک علیہ السلام دی اہل بیت نال اے میرے ہتھے چ صحیح بخاری دار ابن اعظم بیروت لبنان دا چھاپا صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حضرت جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے والذی نفسی بیدی فرمایا میں نے قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت ابو بکر صدیق کی جان ہے لقرابت رسول اللہ احب الی ان اصل من قرابتی اللہ دی قسم میں اپنی اولاد نال اتنا پیار نہیں اتنی محبت نہیں جنی محبت میں مدینے دے تاجدار دی آل اولاد نال کرنا میں اپنے رشتہ داراں نال اتنا پیار نہیں کردا جنہ پیار مصطفیٰ کریم علیہ السلام دے قریبیاں نال کرنا تے جنہ دیاں اے گلاں ہون انہاں باغ کھانا سی بولو تے صحیح انہاں مال کھانا سی جڑے یہ آکھن مینوں اپنی اولاد اتنی پیاری نہیں جنی مصطفیٰ دی اولاد پیاری ہے میں اپنی اولاد نال اتنا پیار نہیں کردا جنہ مدینے دے تاجدار دی اولاد نال پیار کرنا تے جنہ دا بیان ہی ہوے فرمان ہی ہوے انہاں باغ کھانے سن حق کھانا سی اہل بیت دا اس واسطے جھوٹی کہانیاں جڑیاں نے نا کتاباں دے اندر وہ کڑ کڑ کے لکھیاں گئیاں وہ کہانیاں سنا سنا کے تے لوگ جڑے نے روپیہ وٹدے نے وہ جھوٹ سنا سنا کے پیسہ کماندے نے آندے نے ویکھو یہ لڑدے رہے ویکھو نا جے کہانیاں بیان نہ کرن تے مرما چ انہاں دیاں تقریراں سنے گا کون اس واسطے روپیہ کمان دے بہانے بس صحابہ تے اہل بیت نو لڑاوندے رہندے نے اسی طرح ایہی صحیح بخاری ہے اور اسے صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حضرت جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ارقبو محمدن صلی اللہ علیہ وآلہ وسلم فی اہل بیت ہی فرمایا نبی پاک علیہ السلام دا قرب تلاش کرنا ہے نا تے سرکار دی اہل بیت نال محبت کرو نبی پاک علیہ السلام تانوں اپنا قرب عطا فرما دیں گے فرمایا جے سرکار دی نگاہاں وچ آنا ہے نا تے پھر سرکار دی اہل بیت نال تے جتھے بغض ہوے حسد ہوے اوتھے ان دی گل کیتی جاندی ہے بولو تے صحیح اتنے ان کا بیان دیتا جاتا ہے حضرت ابو بکر صدیق فرماندے ہو سرکار دا پیار حاصل کرنا چاہتے ہو تے مصطفیٰ دے حسن نال پیار کرو مصطفیٰ دے حسین نال پیار کرو مصطفیٰ دیاں شہزادیاں نال عقیدت رکھو مصطفیٰ دے علی المرتضیٰ نال پیار کرو مدینے دا تاجدار تانوں اپنی نگاہ رحمت لے لے گا لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اے ہوئی صحیح بخاری میرے سامنے موجود ہے اسے صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حضرت جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا زمانہ حدیث نمبر 3542 صلی ابو بکر رضی اللہ عنہ العصر ثم خرج یمشی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی کریم علیہ السلام دے مصلی تے کھلو کے لوکانو صحابانو عصر دی نماز پڑھائی عصر دی نماز تو بعد مسجد وچوں باہر نکلے ثم خرج یمشی چلدیاں چلدیاں باہر تشریف لے آئے فرع
الحسن یلعب مع الصبیان حضرت امام حسن رضی اللہ عنہ نو ویکھیا حضرت امام حسن بچیاں نال کھیڈ رہے سن انہاں نو بچیاں نال کھیڈدیاں ویکھیا فحملہ علی عاتقہ حضرت ابو بکر صدیق کولوں رہا نہ گیا اگے ود کے امام حسن نو کندھیاں تے چک لیا مدینہ شریف دیاں گلیاں نے مدینے دا بازار مصطفیٰ دا یار غارے تے موڈیاں تے مصطفیٰ مدینے دے تاجدار دا پتر حضرت امام حسن موجود نے مدینے والیاں نو ایک منظر یاد آ گیا اے کوئی مدینے دیاں گلیاں ہوندیاں سن مدینے دے تاجدار ہوندے سن سجے موڈے تے مولا حسن ہوندے سن کھبے موڈے تے مولا حسین ہوندے سن اج سیدنا صدیق اکبر نو ویکھ کے مدینے والیاں نو اوہی منظر یاد آیا حضرت جناب صدیق اکبر نے کندھیاں تے چک کے ایک جملہ ارشاد فرمایا بی ابی شبیہ بالنبی اے میرے موڈیاں تے سوار ہون والے حسن تو مدینے دے تاجدار دی تصویر ہے بی ابی تیرے تو ابو بکر دا باپ قربان ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت گرامی قدر حضرات بی ابی شبیہم بالنبی فرمایا پیارے حسن تسی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شبیہ ہو سرکار دی تصویر ہو تے بی ابی تواڈے تو میرا باپ ابو قحافہ قربان ہو جائے کدی دشمنوں بھی نہیں جاکیا بھی تیرے تو میرا ابا قربان ہو گئے بولو تو صحیح تے واقعہ کدوں دا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے زمانہ خلافت دا تے جے باغ کھادا ہوندا حق ماریا ہوندا تے مولا علی امام حسن ہاتھ لاؤن دیندے وہ بولو تو صحیح حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی کھلوتے ہیں حضرت ابو بکر صدیق نے موڈیاں تے چک کے آندے نے بھی ابی شبیہم بالنبی اور تیرے تو میرا باپ قربان ہو جائے تو تے مصطفیٰ دی تصویر ہے نال ہی آکھیا لا شبیہم بعلی تو علی ورگا نہیں بلکہ مدینے دے تاجدار ورگا ہے تو مصطفیٰ کریم علیہ السلام ورگا ہے وَعَلِيٌّ يُدْحَقْ تے اے گل سن کے نا مولا علی مسکرائی جا رہے ہیں مولا علی ہسی جا رہے ہیں وہ یوں تے ایک دوجے دا دل ٹھنڈا کرتے رہے ایک دوجے نو ہساؤندے رہے تے تو اپنا نچ نچیا تے پٹ پٹیا پورا کرن واسطے تو صحابہ تے اہل بیت دیاں لڑائیاں کروا دتیاں سانو نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام علیہ رضوان نے دسیا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا اچھا اس زبان میں شرم ادو ہونی چاہیے جدو جھوٹ بولے گالاں کڈے چگلی کرے غیبت کرے گلی یا چوک دے نکٹ کھلو کے اونچی اونچی گانے گاوے ادو شرمانا چاہیے پر جدو اللہ تے اللہ والیاں دا ذکر ہوے شرمانا نہیں چاہیے اے تانوں پتہ ہے نا ربیع الاول شریف دا سلسلہ شروع ہوندا ہے تے ہر تھاں تے محفل ہر چک دے اندر محفل تے اے ربیع الثانی دے کنے دن گزر چکے نے تے ہن تک یہ سلسلہ جاری ہے تے ساڈی تے ایتھے ساہ کرنا مجبوری ہے بھی ایتھے پڑھیا کل پھر اگے جا کے پڑھنا ہے میرا خیال تسی بھی ایتھوں جا کے دو خطاب کرنے کی خیال مل کے ذرا نوجوان باواز بلند کہہ لو بزرگ بیٹھے بھی تھوڑے نے مل کے فضا گونجے میں بھی ذوق لینا چاہنا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت
اچھی تھان تے بیٹھا اے سارے نے چہرے نظر آ رہے ہیں میرے ارکی سے تے تاویں پڑھدے نے عظمت آل نبی بھول نہ جانا ਇੱਥੋਂ ਜਦੋਂ ਮੈਂ ਪੜਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਪਰ ਕਈਆਂ ਨੂੰ ਚੱਸ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਉੱਥੇ ਬਹਿ ਕੇ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਪੜੋਗੇ ਇੱਥੇ ਬੈਠਿਆ ਮੈਨੂੰ ਵੀ ਚੱਸ ਆਏਗੀ ਮਿਲ ਕੇ ਕਹਿ ਲਓ ਅਜ਼ਮਤ ਆਲੇ ਨਬੀ ਪੜ੍ਹ ਲਓ ਅਜ਼ਮਤ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا ساڑھے پاکستان بھی آیا نا ایک آندہ دو شہزادیاں دی جنگ سے ایک جیت گیا تے ہر گیا اے ڈاکٹر ذاکر نائک وہ بھی تو یزید حمایتی ہے نا تو شاعر سانو سمجھاندا ہے پیا بڑے بڑے مولوی بڑیاں بڑیاں رکھ کے آکھن گے او جی دو شہزادیاں دی جنگ سی ایک جیت گیا ایک ہر گیا شاعر سانو سمجھاندا ہے خبردار جنتی جواناں دے سرداراں دی رفاقت کدی نہ چھڈیا جے جنتی جواناں دے سرداراں دا دامن کسے مولوی کسے بڑے ڈاکٹر علامہ فہمہ دے مگر لگ کے شہزادیاں دا دامن نہ چھڈیا جے دیکھنا غیر کی باتوں میں نیانا تے بڑے بڑے بندے اپنے آپ کو عاشقان اہل بیت کہہ کے سڑکاں بلاک کر کے رستے بلاک کر کے پورے ملک نو جام کر کے کئی دنوں تک آکھن گے نبی دی فلاں دوتری دا سر ننگا ہو گیا فلاں بی بی دے کپڑے پھاڑ دیتے گئے شاعر آندا ہے خبردار کسے بے حیا ذاکر مگر بھی نہ لگ جائیں دیکھنا غیر کی باتوں میں نیانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا ادھروں پیار ویکھیا نا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تین گلاں سنائیاں نے تانوں فرمایا نبی پاک علیہ السلام دی محبت تلاش کرنی ہے تے سرکار دی اہل بیت نال پیار کرو تے اللہ دی قسم مینوں اپنی اولاد نال اتنا پیار نہیں جنہ مصطفیٰ دی اولاد نال پیار ہے تے امام حسن نوں چک کے آندے نے پتر حسن تیرے تو میرا ابا قربان ہو جائے تیرے تو میرا باپ قربان ویکھیا جے پیار سیدنا صدیق اکبر دا تے اہل بیت رضی اللہ عنہ او پھر کسے دا ادھار رہن تے نہیں نہ دیندے اور ادھروں پھر ریٹرن محبت جیڑی ملی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بڑے شہزادے بڑے صاحبزادے جنہ دا نام امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ حضرت امام حسن مجتبی جوان ہو گئے حضرت مولا علی المرتضی نے اپنے پتر مولا حسن دی شادی کر دیتی ایک سال گزریا اللہ تعالی نے مہربانی کی تھی مالک نے کرم کیتا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ نو اللہ تعالیٰ نے پتر دیتا بیٹا عطا فرمایا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پتر نو نال لیا مولا علی دی بارگاہ دے اندر آ گئے عرض کیتا بابا جانی اللہ نے مینوں پتر عطا فرمایا میرا دل کردا پتر حسن دا ہووے نا علی المرتضی آپ رکھیں میرے پتر دا نا اپنے پوترے دا نا تسی آپ رکھو حضرت مولا علی المرتضی نے مسکرا کے فرمایا جا پتر حسن میں تیرے پتر دا نام ابو بکر رکھاں گا عرض کی تھی بابا جانی ابو بکر نہ رکھن دی وجہ کی ہے فرمایا پتر ویڑے وچ تیرا پتر کھیڑدا ہوئے گا میں آواز تے تیرے پتر نو ماراں گا پر مینوں یاد اپنا یار ابو بکر آ جائے گا حضرت مولا علی نے پتر دا نام ابو بکر رکھیا پوترے دا نام ابو بکر رکھیا کربلا دی سرزمین ہے میدان کربلا ہے ذرا بخترہ دی گنتی گنی
गिनती शुरू कर, तेनू मौला अली दा पुत्र अबू बकर मैदान करबला विच नजर आएगा। तेनू एक अबू बकर, दूसरा अबू बकर भी मैदान करबला विच लड़दा नजर आएगा। ये पहला अबू बकर अलीउल मुर्तजा दा पुत्र है, दूसरा अबू बकर मौला हसन दा पुत्र है, मौला अली दा पोतरा है। ओए उन्हां हजरत अबू बकर दे नां ते पुत्रां ते पोतरियां दे नां रख के दस दिता, ये साडे नाल प्यार करन वाले, असीं इन्हां नाल प्यार करन वाले आ। ते जेड़ा लड़ाई बयान करे ना, जेड़ा मौलवी जेड़ा जाकिर आके लड़ते रहे एक दूजे नाल बड़ा वैर रखते सन, दुश्मनी रखते सन, ओदे सिर ते रखना है कुरान, ओनू कुरान रख के ना ओदे सिर ते ओनू आखना हुण जरा करबला दे पत्थरां दे नाम शुरू कर, ये नाम बयान करने शुरू करना। जिन्नी देर तक मौला अली दा पुत्र अबू बकर विच शामिल ना होवे पत्थरां दी गिनती पूरी, हजरत इमाम हसन दा पुत्र अबू बकर शामिल ना होवे ते पत्थरां दी गिनती पूरी। लो मेरे बुजुर्गो दोस्तों तवज्जो करना, जदों करबला दे शाह सवारां दे नां तुहाडे सामने आणगे, तानू मैदान दे अंदर एक उमर नां दा जवान लड़दा नजर आएगा। ए उमर कौन है? ए मौला अली दा पुत्र उमर है। एक होर उमर लड़दा नजर आएगा। ए दूसरा उमर कौन है? ए इमाम हसन मुजतबा दा पुत्र उमर है। तानू उमर नां दे बंदे लड़दे नजर आउणगे। ओ ते पुत्रां दा नां पोतरियां दा नां उमर रखदे रहे। तू आना लड़ते रहे, तू आना लड़ते रहे। जेड़ा मौलवी जाकर लड़ाई वालियां कहानियां बयान करे, कुरान सिर ते रखो, ओनू आख जरा कर करबला दे शाह सवारां दा नाम बयान कर। तोनू करबला दे मैदान दे अंदर एक हाशमी एक कलमी लड़दा नजर आएगा, जिदा नाम है उस्मान। ए उस्मान कौन है? ए उस्मान कोई और नहीं बल्कि मौला अली दा पुत्र उस्मान है। वो ते हजरत उस्मान दे नाम ते पुत्र दा नाम रखते रहे। तू कर ना आखे नहीं, वो एक बोलिया कराची दा, उस आख्या नहीं असल तुसी समझे नहीं, मौला अली इत्तेहाद चाहते सन, इत्तेहाद उम्मत वास्ते फिर अबू बकर ना रखा। मैं कहा मतलब तू ही इत्तेहाद दा दुश्मन है, तू लड़ाइयां बयान करके खबीसा फिर तू इत्तेहाद दा दुश्मन है। मौला अली ने इत्तेहाद वास्ते उन्हां दे नावां ते बच्चियां दे नाम रखे, ते तू भी रखना तेरा पुत्र दा नाम अबू बकर, लग पता जाए मौला अली दा किड्डा को मलांगे। रखना पुत्र दा नाम उमर, लगे पता तू मौला अली नाल किन्नी प्यार किन्नी मोहब्बत करने वाला है। रख पुत्र दा नाम उस्मान, सानू पता लग जाए तू मौला अली दा किड्डा अकीदतमंद है। और जी नहीं वेखो ना शहबाज कलंदर साडे ने, मैं कहा अच्छा तुहाडे ने नाम की है? शहबाज कलंदर दा नाम की? हजरत उस्मान मरवंदी रहमतुल्लाह अलैह। मैं कहा नाम दसदा तुहाडे नहीं साडे ने, ये भी साडे ही ने, करबला वाले भी साडे ने ते शहबाज कलंदर भी। ओ बोलो तो सही, शहबाज कलंदर भी। आप दे वालिद गिरामी दा नाम है सैयद कबीरुद्दीन रहमतुल्लाह अलैह। ख्वाब आया, अर्ज की मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु ख्वाब विच आए, अर्ज की जनाब अल्लाह दी बारगाह दुआ करो अल्लाह पुत्र दे छड़े। फरमा पुत्र पैदा होएगा ते ओदा नाम मेरे हुक्म नाल उस्मान रखना है। शहबाज कलंदर रहमतुल्लाह अलैह दा नाम किने रखवाया? मौला अली ने। मैं नाम उस्मान रखना है ते जदों 384 दिनां दा हो जाए ना ते इनू पहले सरकार दी बारगाह च लेके जाई ते सरकार दी बारगाह विचों होके हजरत उस्मान ज़ुन्नुरैन दे रोज़ा अथर ते लेके जा। हां तू आने कहानियां बयान करना जी लड़ते रहे, जो लड़न वाले होंदे ते पुत्रां ते पोतरियां दा नाम इन्हां दे नाम ते रखदे। ते ए अबू बकर दी उम्र मुक नहीं गए, सैयदां दे घर सादात दे घर पुत्र पैदा होया, पुत्र खेड रहा है ते नाम है उमर। ते इस उमर दा बाप है इमाम ज़ैनुल आबिदीन। वो 12 इमामां दियां औलादां दे कदी नाम पूछो ते सही इन्हां लड़ाई बयान करन वालियां नूं, लड़ाइयां वालियां कहानियां जेहड़े बयान करते हैं उन्हां नूं कदी आखो ते सही भी 12 इमामां दियां औलादां दे सानू नाम ते दसना। तुहानू अबू बकर भी लभेगा, उमर भी लभेगा, उस्मान भी लभेगा, मुआविया भी लभेगा। 12 इमामां दियां औलादां विचों इन्हां दियां औलादां दे नाम मुआविया भी लभणगे, आयशा नाम ही लभेगा, हफ्सा नाम ही लभेगा। ये ते इन्हां नामां वालियां नाल प्यार करके राजी नहीं, इन्हां नामां नाल मुहब्बत करके राजी नहीं। 12 इमाम मौला अली ये सारे दे सारे अपनी औलादां दा नाम इन्हां दे नामां ते रख के क़यामत तक पैगाम दे गए। ना असी इन्हां दे वैरी ना ये साडे वैरी, असी इन्हां नाल प्यार करन वाले ते ये साडे नाल प्यार करन वाले हैं। किरने एक ही मशाल की अबू बकर उमर उस्मान अली है। किरने एक ही मशाल की
علی ہے کرنے ایک ہی مشعل کی ابو بکر عمر عثمان علی ہم صحبت ہیں یاران نبی ہم مسلک ہیں یاران نبی کچھ فرق نہیں ان چاروں میں ہم صحبت ہیں یاران نبی کچھ فرق نہیں ان چاروں میں ہم صحبت ہیں یاران نبی ہم مسلک ہیں یاران نبی کچھ فرق نہیں ان چاروں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ والا جو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال کنا پیار کر گئے. رافضیاں دی کتاب ہے ذبح عظیم او دے وچ گل موجود ہے جڑی لگا تواڈے سامنے عرض کرن. زمانہ ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مدائن فتح ہویا نا اتھوں واوا سارا مال آیا مال غنیمت تے مال غنیمت آیا نا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہیں شرکت کرن والے مجاہدین سن سارے نو بلایا تے بلا کے مال تقسیم کرنا شروع کیتا. سارے انو 500 درہم دیتا. جنتی جوانہ دیا سردارہ مولا حسن مولا حسین نو بھی بلایا بلا کے دوواں شہزادیاں نو 1000 درہم پیش کیتا. حضرت عبداللہ بن عمر سیدنا فاروق اعظم دے صاحبزادے اس ذبح عظیم کتاب دے مطابق کھلو گئے. عرض کیتی بابا جانی تہاڈا انصاف سمجھ نہیں آیا اسی جا کے جنگ لڑتے رہے بادر تے لڑتے رہے سانو 500 درہم تے شہزادے تے جنگ دے اندر شامل ہی نہیں ہوئے انہاں نو 1000 درہم کیوں دیتا. حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے فرمایا تانوں جنگ دے اندر جان دا معاوضہ دتا گیا ہے تے جنتی جواناں دیاں سرداراں نو نذرانہ پیش کیتا گیا ہے تے نذرانہ کدی بھی وظیفے دے مقابلے تے نہیں ہوندا نذرانہ کدی بھی معاوضے جنہ نہیں ہوندا. فرمایا پھر بھی جے تو چاہنا تینوں بھی انہاں شہزادیاں جنہ ملے پھر جا انہاں شہزادیاں دی ماں فاطمہ ورگی ماں لے کے آ انہاں دے باپ علی المرتضیٰ ورگا بابا لے کے آ انہاں دی نانی خدیجہ الکبریٰ ورگی نانی لے کے آ انہاں دے نانا مصطفیٰ ورگا نانا لے کے آ پھر میں تینوں بھی 1000 درہم پیش کر دیاں گا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر نعرہ غوثیہ علماء حق اہل سنت. فرمایا جا پھر انہاں دے نانے مصطفیٰ ورگا نانا لے کے آئے انہاں دی نانی خدیجہ ورگی نانی لے کے آئے. لو جی جتھے دشمنی ہوئے اتھے بندہ ایندیاں گلاں کردا ہے بولو تے صحیح. جتھے مال کھادے ہون او جی گھر ساڑتا ہے بے وقوف حضرات یہ بھی نہیں پتہ لگتا بھی یہ اہل بیت دی توہین ہے. گھر ساڑتا یہ کیتا وہ کیتا تماچے مارے چسکے لے کے بیان کر دینے رونا لا منہ بنا کے بیان کر دینے. تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے جے دشمنی رکھتے ہوندے شہزادیاں نال تے نشان بیان کر دے تے دوویں شہزادے جدوں کر گئے نا واپس جا کے آندے نے ابا جی آئی تے عمر فاروق نے کمال کر دیتا ہے تے ساڈیاں شاناں بیان کیتیاں نے. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے مسکرائے. لو جی وہ تے ایک دوجے نوں ہساوندے رہے ایک دوجے دا کلیجہ ٹھنڈا کردے رہے. دیکھو نا تہاڈا پتر ہے باہر گلی چ گیا ہے بچہ تہاڈا کوئی عزیز کوئی رشتہ دار کوئی دوست کوئی کلاس فیلو انہوں ملے ہے انہوں پتہ ہے تہاڈا بچہ انہوں تو جوس دا ڈبہ لے دیتا 100 روپیہ دے ہاتھ ہی دے دیتا. وہ گھر آ کے آکھے ابا جی انکل نے نالے میرے سر تے پیار پھیریا تے نالے مینوں جوس دا ڈبہ لے کے دیتا تے کلیجہ ٹھنڈا ہوئے گا کہ نہیں ہوئے گا وہ بولو تے ہوئے گا نا. وہ تے ایک دوجے دا کلیجہ ٹھنڈا کردے رہے. تو کیڑے پاسے ترے ہیں تے قوم نو کیڑے آرے لایا یہ تے لڑدے رہے یہ کردے رہے. وہ خبردار کوئی نہیں لڑدے رہے. جے لڑدے ہوندے تے مولا علی کدی بھی اپنی صاحبزادی دا نکاح حضرت عمر فاروق نال نہ کردے.
کدی بھی سیدہ طیبہ خاتون جنت رضی اللہ عنہا دی لخت جگر نو حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے نکاح وچ نہ دیندے. اے نکاح کرنا شادی کرنا اس گل دی دلیل ہے. حضرت عمر اہل بیت نال پیار کرن والے تے اہل بیت حضرت عمر فاروق نال پیار کرن والے. بس گفتگو اختتام والے پاسے لے کے جا رہے ہیں. حضرت عثمان دی گل کر لو. حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی شادی دا وقت آیا نا, نبی کریم علیہ السلام نے بلا کے فرمایا علی کو کول پیسے بھی ہے نہیں, خرچہ ہونا ہے, بیاہ ہے, شادی ہے. عرض کی تھی آقا پیسے تے کوئی نہیں, تو چونکہ سرکار دے زیر کفالت سن بچپن تو نبی پاک علیہ السلام نے فرمایا کچھ ہے ہی بیچن واسطے. عرض کی تھی آقا ایک زیرہ ہے لوہے دی تے ایک ہے تلوار. فرمایا زیرہ دی تے چلو خیر ہے, پھر مال آئے گا لے لیں گے, لیکن تلوار نہیں بیچنی, تو شیر خدا ہیں تو تلوار نہیں بیچنی. زیرہ بیچیا مولا علی رضی اللہ تعالیٰ نو کرو ٹور پہ زیرہ بیچن واسطے. رستے دے اندر حضرت عثمان مل گئے, بھائی علی کتنے چلے ہو؟ فرماؤ میری شادی ہے نا نبی پاک علیہ السلام دی صاحبزادی نال, تے اے میرے کول مال کوئی نہیں, میں زیرہ بیچن واسطے چلے ہیں. حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھائی علی جے تسی اپنی زیرہ مینوں بیچ دیو. مولا علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے پھر تے گھر دی شے گھر وچ رہ جائے گی. حضرت عثمان بولے کہن لگے فرمایا بھائی علی ایک شرط تے زیرہ خریداں گا, جن پیسے دیاں گا چپ کر کے رکھنے پین گے, اگیوں تسی کوئی گل نہیں کرو گے. ساڈا کوئی یار بیلی ہوئے اسی بیچنی ہوئے کچھ ہے تے انہوں او سانو ایک گل آکھے بھی تواڈے کولوں لے تے لینا میں, پر جن پیسے دیاں گا چپ کر کے رکھنے پین گے, اگیوں بولنا نہیں. تیرا کی مطلب ہوندا ہے بھی جے بازار وچ 100 دی ہے نا تے اس 80 دینے نے, انج ہی ہوندا ہے نا. ویسے انج کرنا نہیں چاہیے. مسلمان نو چاہیے مسلمان دی مجبوری ہے چ کم آوے, جے انہوں 80 دی لوڑ ہے تے انہوں 120 دے 100 دے کہ لے بھائی تو مجبوری ہے اپنی قیمتی پسندیدہ شے بیچ رہے ہیں تے چل میرے کولوں 20 روپے ود دی لے, کوئی 2-4 ہزار ود دی لے, تیرا ٹائم تے سوکھا سرے. اسی کی کرنے ہیں وہ شے ہوندی ہے لکھ دی وہ بیچدا بیچارہ 70 دی, اسی جناب منٹو اسی آنا لے لو سستی لبن ڈئی. انج نہیں کرنا چاہیے. مسلمان نال ہمدردی کرنے کو 10 آنے ود دی دینے چاہیے کہ یار تو مجبور ہے. پتہ نہیں کڈے چاواں نال کڈے اوکھے ہو کے شیواں بنائیاں جاندیاں نے. جدوں بندہ ویچدا ہے بڑا بھاری دل نال ویچدا ہے تو اس ویلے کو 10 روپے ود ہی دینے چاہیے نے, گھٹ سمجھ کے تے مجبوری دا فائدہ نہیں چکنا چاہیے. خیر مولا علی نے بھی یہی سمجھیا کہ یہ پیسے گھٹ ہی دینے نے. پھر دل چ خیال آیا پیسے بھی چاہیے نے, تے نال ہی خیال آیا عثمان دا دل بھی تے نہیں نہ توڑنا, عثمان نو ناراض بھی تے نہیں نہ کرنا. فرمایا ٹھیک ہے بھائی عثمان جن نے پیسے دیو گے میں خوشی خوشی رکھ لواں گا, کوئی مطالبہ نہیں کراں گا, کلام نہیں کراں گا. حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ اپنے کشانہ اقدس تے گئے, بازار نالوں 8-10 گنا زیادہ قیمت 480 درہم لے مولا علی دی چولی وچ پا دیتے. مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے نا بھائی عثمان انہیں زیادہ پیسے. فرمایا میں پہلے ہی آکھیا سی جن پیسے دیاں گا چپ کر کے رکھنے پین گے, اگیوں کسے قسم دا کوئی کلام نہیں کرو گے. حضرت عثمان نے زیرہ لے لی, مولا علی نے درہم لے لے. جدو مولا علی 2 قدم اگے گئے نا واپسی آلو, حضرت عثمان نے پچھوں آواز دے کے آکھیا بھائی علی ایک مسئلہ دستے جاؤ, جدو کوئی بندہ مومن خوش ہو کے اپنے مومن بھائی نو کوئی شے تحفہ دیندا ہے, کوئی شے گفٹ کردا ہے, لے لینی چاہیے یا رد کر دینی چاہیے؟ حضرت مولا علی نے فرمایا لے لینی چاہیے. حضرت عثمان نے خوشی زیرہ لئی اگے کر کے فرمایا لے پھر بھائی علی عثمان واللہ اپنی شادی دا تحفہ قبول کر لو. وہ زیرہ دیتی 480 درہم بھی دیتے. مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے وہ 480 درہم بھی لے, وہ زیرہ بھی لے آگئے سرکار کو. جدو نبی پاک علیہ السلام کو سرکار نے فرمایا علی زیرہ بیچی نہیں, 480 درہم بھی آگئے. عرض کی تھی آقا بھائی عثمان نے زیرہ پہلے میرے کو خرید لی, میں نے 8-10 گنا زیادہ قیمت بھی دیتی, تے بعد شادی دا تحفہ اے زیرہ بھی واپس کر دیتی. نبی پاک علیہ السلام اننے خوش ہوئے اپنیاں دیاں کتاباں بیگانیاں دیاں کتاباں گل موجود ہے. نبی پاک علیہ السلام نے دوویں ہاتھ چکے انہیں کہ سرکار دیاں بغلاں دی سفیدی ظاہر ہو گئی. اللہ دی بارگاہ چ عرض کرتے ہیں یا اللہ میرے عثمان نے میرے علی کو خوش کیتا ہے, تو گواہ ہو جا میں بھی عثمان تو راضی ہو گیا, تو بھی میرے عثمان تو راضی ہو جا. یہ اندر لڑتے رہے.
وہ بولو تو صحیح. یہ کہانیاں سناؤں باغ کھا گئے لڑتے رہے ظلم کرتے رہے یہ کیتا کہ وہ کیتا فلاں کیتا دھمکا کیتا یہ تو کہانیاں بیان کرتا ہے. حضرت مولا علی تے حضرت معاویہ رضی اللہ عنہ دے مابین معاملات ہوئے. حضرت ابو مسلم خولانی تابعی مولا علی دے سفیر بن کے گئے حضرت معاویہ کو جا کے آکھیا جی تسی کی چاہتے ہو تسی اپنے آپ مولا علی تو افضل سمجھتے ہو. حضرت معاویہ نے آکھیا نہیں افضل مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ہوئی نے میں اپنے آپ مولا علی تو افضل ہے نہیں سمجھتا. انہوں نے آکھیا پھر تسی چاہتے کی انہوں نے آکھیا جی میرا کسے معاملے سے جھگڑا نہیں میرا صرف جھگڑا ہے حضرت عثمان دے قاتلین دے حوالے نال اور میرا مولا علی نال کوئی جھگڑا نہیں. تے تو آنا ایک دوجے دے دشمن سن تو آنا ایک دوجے دے نال بغض رکھتے سن. جدوں مولا علی تے حضرت معاویہ دے معاملات ویکھ کے ادھروں روم نے مسلماناں تے چڑھائی کرن دی تیاری کیتی نا تے حضرت معاویہ نے خط لکھیا ماں کتے لفظ لکھیا ماں کتے تو کی سمجھنا ہے کہ میرا تے مولا علی دا معاملہ چل رہا ہے تے تینوں موقع مل جائے گا ساڈے تے حملہ کرن دا. جے تو پیش قدمی کیتی تے میں مولا علی دے ہتھ تے بیعت کر کے مولا علی دا سپاہی بن کے پھر تیرے پر خچے اڑاواں گا تے تہاڈی اٹ نال اٹ وجاواں گا کسے بھلے نہ رہے. تو آنا بغض سی انہاں دے تو آنا دشمن سن ایک دوجے دے. وہ ایک سی نا حکیم وہ دا سی ایک کمپیوٹر سمجھتے ہو نا وہ سی پینگا اے پینگا جنہوں دو دو نظر آندے نے وہ پینگا سی وہ دا کمپیوٹر تے وہ شربت دی اندر رکھی سی ایک شیشی اس آکھیا وہ پینگیا وہ اندروں کمپیوٹر لے کے آنا شیشی وہ اندر گیا باہر آیا تے کمبی جاوے. حکیم نے آکھیا کی گل ہوئی ہے اس آکھیا وہ سجی بوتل کے کھبی. حکیم سوچی پہ گیا اس آکھیا سجی کھبی والا کیڑا چکر ہے بوتل دیکھ کے اس آکھیا وہ بوتل ایک کے اے پہ گیا اس آکھیا جڑی مرضی چک لیا وہ بوتل چکی باہر آ کے پھر کمبی جائے. حکیم نے آکھیا کی گل ہوئی اس آکھیا ایک چکی دوجی بھی آ گئی. حکیم آکھے بوتل دے ہاتھ دیکھ کے ایک چکی دوجی بھی آ گئی والا کیڑا چکر اس آکھیا چل پھر ایک توڑ دے انہیں ایک توڑی دوجی بھی ٹوٹ گئی پھر کمبی جائے. حکیم نے آکھیا کی مصیبت ہے تینوں آندا حکیم صاحب دونوں ٹوٹ گئی نے. حکیم نے آکھیا پھینگیا بوتل ایک کے تو پھینگا بوتل ایک کے تو پھینگا بوتل ایک کے تو بہت صحابہ تے اہل بیت دیاں لڑائیاں بیان کرن والیا عقیدہ اہل سنت دی اینک لا کے ویکھ او ایک نے تو پھینگا تیرے ایمان دی بنائی دا کمزور ہے کہ تینوں انہاں دے درمیان لڑائیاں نظر آندیاں نے. وگرنہ قرآن دستا ہے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان دستا ہے صحابہ اہل بیت نال پیار کرن والے تے مصطفیٰ دے اہل بیت مصطفیٰ دے صحابہ نال پیار کرن والے. صحابہ وہ کہ جن کی صبح وہ صبح ختم تقریر ختم. میری گفتگو دے کسے حصے تے